یہ ہے ایک گاؤں کے ٹھرکی چودھری کی کہانی۔ آئیں دیکھتے ہیں کہ وہ ٹھرکی چودھری کرتا کیا ہے۔ سونیا جٹی۔ میاں جی، سنا کی حال اے؟ چودھرانی صاحبہ، تہاڈے ہوندیاں وی سانوں کوئی تکلیف ہو سکدی اے؟ ٹھیک ہے گیا۔ عاشی، تینوں کنے واری کہیا گیا کہ مینوں چودھرانی نہ کہیا کرو۔ میں جدوں اپنے چ تے تہاڈے چ فرق کوئی نہیں کیتا نا، تے ایہہ گل کر کے تے مینوں شرمندہ نہ کریا کرو۔ نہیں چودھرانی صاحبہ، تسی ساڈے پنڈ دے چودھرانی ہو، تے اسی ایہہ گستاخی نہیں کر سکدے۔ فیر اوسے گل تے لگی ہوئی اے۔ ایہدا مطلب ایہہ ہے کہ تینوں ہن میریاں چنڈاں دی ضرورت ہیگی اے، ہور کوئی گل نہیں۔ مون جوگی، ایدھر اٹھ کے آ میرے کول۔ لو چودھرانی جی، میں آ گئی، حکم کرو جی۔ نی کملیا، میں تینوں کہنی پئی آں تے مینوں چودھرانی نہ کہیا کرو۔ ایہہ سارے پنڈ دیاں بڈھیاں میریاں ماواں بھیناں نیں۔ توں ایہہ گل کیتی نہ کریا کر، چودھرانی، چودھرانی، چودھروانی۔ میں کیہڑے اینگل توں تینوں چودھرانی نظر آنی آں؟ ٹھیک ہو گیا باجی، میں چودھرانی نہیں کہندی۔ تے لیاؤ ایہہ گھڑا مینوں دیو، میں بھر کے تہاڈے گھر نال چھڈ کے آواں۔ جے تیری ایہی خوشی ہے نا، صرف توں خالی مینوں گھڑا بھر دے، لے کے میں آپ ہی چلی جاواں۔ ایہہ لے پھڑ کر۔ او چن، ایہہ ریپر واپس کر کے وچ ہور پیسے پا کے نواں لایا، بہت پرانا ہو گیا۔ کی خیال ہے تیرا؟ ٹھیک ہے جی، اگر فیر کنکاں چ مہنگے ہو جاندے نیں تے ایہہ ہنے آپاں اینوں چینج کر لئیے۔ میرا بچہ ایہہ گل آہندا پیا، توں انج کر، ایہہ اوتھے لے جا، اوہناں نوں اج نواں تیار کر دیو تے کجھ ہور پیسے پا کے تے آپاں نواں لے لاں گے۔ اینوں جناب ہن میں بونگے لے جاواں یا سکندر چوک لے جاواں؟ ایں کر، سکندر چوک لے جا ظفر نوناری کول۔ اچھا جی، میں ٹریکٹر لے آنا تے میں لے جانا جی فیر۔ ہاں ہاں، میرا بچڑا جلدی کر، تے توں جان چھڑا، ہن زنگ نال کھادا پیا ہے۔ ٹھیک ہے جی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آ گئے او خیر نال؟ ہاں جی، آ گئی۔ صدقے۔ ہاں۔ بسم اللہ۔ او کی حال ہے ماں جی؟ ٹھیک ہاں چوہدری صاحب، اللہ دا شکر ہے۔ طبیعتاں صحتاں ٹھیک ہے نی؟ اماں، توں کیویں آ گئی ایں؟ او سانوں دسدی، اسی آپ آ جاندے۔ توں کیوں تکلیف کیتی گھر آن دی؟ چودھرانی صاحبہ اگے رہی آں داخل۔ ہن مینوں اللہ دا شکر ہے، میری اکھیں چوں ہن معلوم ہوندا ہے۔ نال میں آکھیا ونجاں، پنڈ دی سیر کراں تے انہاں نوں مبارک دیواں جنہاں میریاں اکھاں بنوائیاں۔ خیر مبارک، خیر مبارک۔ اسی کون ہونے آں اماں تیریاں اکھاں بنوان والے؟ دیکھو نا، تسی ساڈے واسطے نا بہت کجھ ہو کہ میری اکھاں بنوائیاں، چونہہ پنجاں ہورناں دیاں بنوائیاں تے ساریاں دیاں تہاڈے پچھے دعائیاں۔ او دعاواں تے ہن ماں جی، لیکن اسی کسے تے احسان نہیں کیتا۔ ایہہ اللہ دا دتا ہے، تہانوں اسی دینے آں۔ اللہ ہور گھنا دینے، اللہ حیاتیاں کرنے، تے اللہ تہانوں صاحب اولاد وی کرے۔ ساڈی دعا ہے۔ باقی او ہک کم ہائی۔ دسو۔ میرے گھر آٹا کوئی۔ لے، ایہہ کیہڑی گل اے؟ آ تیرے گھر تاں ہنے میں آٹا پہنچا کے ہی آئی آں، نال میں پانی بھر کے آئی آں، نال میں اوہ ملازم نوں کہیا ہیگا کہ جنہاں جنہاں دے گھر آٹا نہیں ہیگا، آ ریڑھی بھر کے لے جا تے توڑے اوہناں دے گھراں چ دے آ۔ حیاتیاں ہوون حیاتیاں، انشاءاللہ وسدے رہو اینے طرح۔ یا میرے اللہ، جیویں ساڈے چک دے چوہدری ہن، سارے چکاں پنڈاں دے ایہو جہے چوہدری پیدا کر۔ اماں، سانوں چوہدری نہ کہیا کر، آ تیرا پتر اے تے میں تیری دھی آں۔ ویکھو نا، تہانوں اسی چوہدری ادب توں آکھیا کہ تسی اس قابل ہو۔ نہیں نہیں، ایسی کوئی گل نہیں۔ آ ماں جی، 1000 روپیہ ہور رکھو، کوئی چیز کھان واسطے دل کرے تے کھا لینا۔ اللہ وسدیاں رکھنے، اللہ حیاتیاں کرے۔ کسے ہور چیز دی وی ضرورت پوے تے آپ نہ آئیں، سانوں بلا لئیں، اسی خود آ جاواں گے۔ اللہ وسدیاں رکھنے، اللہ حیاتیاں کرنے۔ ساڈے دروازے تہاڈے واسطے سدا کھلے نیں ماں جی۔ اللہ تعالیٰ تہانوں بہوں دیوے۔ بڈھی عورت ہے نا وچاری، تے گرمی چ وچاری اینا پار ٹر کے آئی ہے۔ اچھا، تسی روٹی کھا لتی؟ روٹی تینوں پتہ نا، میں تیرے بغیر نہیں کھاندا، تے توں کیویں سوچ لیا میں کھا لئی ہوں؟ چلو فیر اندر آؤ، میں روٹی۔ چل۔ میں ایہی کپڑے پانے نیں، میں دوسرے کپڑے نہیں پانے۔ میری گل توں من جا، میری گل من جا۔ اے اپنے چودھری تے چودھرانی بہت سخت نیں۔ اے پنڈاں تھاواں دے وچ آ پینٹاں شرٹاں نہیں چلدیاں۔ تے میں ہن کی کراں؟ میں اپنا فیشن چھڈ دیاں، میں کپڑے نہ پاواں؟ ہن ایندا مطلب اے تاں نہیں بھئی تینوں لاہوروں لے کے آیاں، تیرے نال شادی کیتی، توں ایتھے پینٹاں شرٹاں پاویں۔ او نہ ہووے بھئی چودھری تے چودھرانی نوں چڑھ جاوے غصہ، آپاں نوں چا کے پنڈوں باہر مارن۔ ہاں تے چلا جاں گے، کی ہے؟ ہاں، میں اے جگہ چھڈ کے وگ جاواں۔ میرا دادا ایتھے ہنڈیا، میرا پیو ایتھے ہنڈیا۔ ہن توں آکھنی اے بھئی میں تیرے نال باہر وگ جاواں، اے جگہ چھڈ کے۔ او مینوں تے اس جگہ نال ہی محبت ہے۔ تینوں جے اس جگہ نال محبت ہے تے فیر میرے نال کیوں محبت کیتی ہے؟ میری کیوں زندگی برباد کر رہیا ہے؟ او مینوں تیرے نال پیار ہے، پیار ہے۔ تے میں اے مال نال تے زمین نال اس گلوں محبت کری دی ہے بھئی ایتھوں اسی کھاوی دا ہے۔ نالے میں تینوں تاں روکنا، آ پینٹ شرٹ بھئی توں اے حالی تک ایتھے ہیں، جے توں پنڈ نکلی، تیرے مگر لگ گئے کتے، توں اگے اگے ہوسیں، مگر میں وٹا لے کے کتیاں دے مگر مگر ہوساں، جے میں وٹا ماریا، او نہ ہووے تینوں لگ جاوے، اس لئی روکنا، پینٹ شرٹ نہ پائی کر۔ چل ٹھیک ہے، ہن میں دوسرے کپڑے پاواں گی، اے نہیں پاواں گی، ٹھیک ہے؟ ہاں، چنگی گل ہے۔ ویکھ، چنگیاں سوانیاں چنگی گل کردیاں نیں۔ ہن توں اندر جا، میں ذرا کم جاواں، مڑ میں واپس آواں۔ جا، جا۔ کالو مچھاں آلا۔ میرلا، گل سن۔ سناؤ۔ پنڈ چل کے کوئی روٹی ٹکر دا بندوبست کری ہن۔ ہاں، پچھلے پنڈ چ لتر کھادے نیں تے ایتھے آیا ایں۔ تے چنگا رہ جا تے بعد آ جا۔ اے میں بعد نہیں آنا، میں گھر گھر جا کے روٹی کھانی ہے تے نویاں نویاں مٹیاراں دے ہتھوں کھانی ہے۔ بس مڑ توں نویاں مٹیاراں دے ہتھوں لتر کھاسیں، ہاتھی دے مامے آ۔ اے کوئی مسئلہ نہیں، جے لتر پچھوں وی کھادے نیں تے ایتھوں وی کھان توں نہیں ڈردے، روٹی فیر وی کھاواں گا۔ گھر گھر جا کے اعلان کر دے، چودھری کالو عرف پنجو آ گیا تہاڈے پنڈ چ۔ آ جا ہن چلیے، آپاں گھر گھر روٹی کھا کے آئیے۔ جی اے چودھری، توں انج ہی کر کھاں، ہک باندری تے ہک گدڑی لے لے تے آپاں لوکاں دے کول منگ وی لیا تے کھا وی لیا کرساں۔ اے باندری دا بچہ تے توں مینوں لگنا، تاں تینوں میں نال لئی پھرنا۔ پچھے رہی گدڑی دی گل، او وی منگوا لینے آپاں۔ ہن گلاں چھڈ تے بکواس بند کر۔ اے اگے لا کے پنڈ پورے چ اعلان کر کے آ، چودھری کالو عرف پنجو آ گیا اے، ایندی گھر گھر چ روٹی پکے۔ چل۔ اس گھر دا نا عاشی توں ٹھیکہ چکیا ہویا اے۔ ہک بندہ تینوں لبھا ہویا نہیں کھاپنا۔ صبح نال اٹھیا پتہ نہیں کدے گلیاں چ منہ چا تے پھردا پیا کتے طرح۔ سارا کم مینوں کرنا پیندا اے۔ عذاب نوں پے گئی آں میں تاں ویاہ کر تے اس گھر وچ۔ آ کم کر لو تے آ کر لو تے آ کر لو تے آ کر لو۔ اج کل کی ناں ہے تہاڈا بیگم جی؟ جدوں میرے نال نکاح پڑھیا ای آ، ادوں پھپھی دا ناں لکھایا ای آ۔ تینوں نہیں پتہ بھئی میرا ناں کی ہے؟ او مڑ وی مینوں دس چا، کیوں کہ میں بوٹی پیتی ہے تے مینوں بھوالی آندی ہے، یعنی کہ چکر۔ میرا ناں عاشی ہے تے مینوں مسکے نہ لا۔ مینوں شک پوندا بھئی پنڈ دیاں دو گلیاں رہ گئیاں جیہڑیاں توں ہن جا تے بھونگنیاں نیں کتے طرح۔ رہ گئیاں دو گلیاں تے میرے دل دیاں ٹلیاں ہلیاں، تے اللہ کرے توں آویں۔ لگا لائی نہ میں تیرے، جند اج سوہنیا، جا لائی نہ میں تیرے، جند اج سوہنیا۔ ہن مینوں جاون دے، نہ سزا دے دھپ تے کھلار کے میری جان۔ توں تاں آپ تہاڈا رنگ سڑدا ویندا تے میرا تاں نہ ساڑو، کیونکہ میرا ناں میری ماں نے رکھیا ای چن وریام۔ میرا ناں ہے چن وریام تے میں کوڑ ہو گئی ہوں تے مڑ۔ مینوں لگدا توں غلط سنیا، تیری ماں نے ناں چن وریام نہیں رکھیا، اوہنے رکھیا گند وریام۔ تے جا بھونگ جدے بھونگنا ای۔ او بے گندی، انج بے عزتی نہ کیتی کر، مینوں اگر تاں غیرت آندی نہیں۔ جے غیرت آ گئی ہے کہ میں کم تے مڑ وی کوئی نہیں جانا، نال ماں دے پٹھے موری توں۔ لے وی وڈیریا، اج دی پہلی روٹی انہاں گھریں۔ سوانی وی سوہنی تے روٹی وی چنگی پکاسی۔ گلو، تینوں چیتا بھل گیا، جدوں توں جمیا ای اے نا، تاں غیرت والا پرزا ادوں دا ہی نکلا ہویا ہے۔ تیرے چ ہوندی نا غیرت، تے توں آ پٹھے باڑے والا کم میتھوں نہ کراویں۔ توں آکھے میری ایڈی سوہنی سوانی، توں مینوں اندر نہ عزت نال اتھے گھر بھاویں، میں گھر دا کم کردی۔ ہو مر جاواں مکراں کدی نہ، تیرے بنا نہیں میں جینا، تیرے بنا نہیں میں جینا، او مر جاواں مکراں کدی نہ۔ پراں میرے مگروں توں لہہ جا کمینہ۔ بیگم جی، جاندا پیا۔ شر قسم لا چھڈیا ای، لا چھڈیا ای، شر۔ وے مگروں لہہ جا، وے کسے میراثی دی اولاد۔ بھرم تے او لا میرا، اوئے اللہ سائیں نصیب کریں، او نویں سانگ ڈھولا میرا۔ کوئی کم نہیں کرن دتا سو۔ ہن تے میں پھوڑا مار لینا، مجھاں اتھے بنھ لینیاں، پٹھے پا پا دتے نے انہاں نوں۔ آ کے کمینہ جیہا میرا دماغ خراب کرن لگ گیا۔ ذلیل انسان، کدوں مینوں ویہندا کھلا۔ ہاں جی سوہنیو، اج دی روٹی ساڈی تہاڈے گھر اے۔ وجہ، میں تیری روٹی کیوں بناواں؟ تینوں کوئی نہیں پتا، ایہہ چودھری اے۔ تینوں پنڈ والے سارے پتا کی آہندے نیں؟ چودھری پنجو۔ سلام چودھری، گستاخی ہو گئی۔ او گھبرا نہ مٹیارے، کوئی مسئلہ نہیں۔ انج کر، اے پھڑ میرے توں پیسے۔ اے 1000 روپیہ، ایندی سبزی منگا تے میری سوہنی کر کے روٹی بنا۔ ٹھیک ہو گیا چودھری صاحب۔ کیونکہ میں تیرے پلوں نہیں کھانی، میرے کول نہیں اے سوانی۔ اوکے ہو گیا۔ چل اگے لگ تے میں نال ہی تیرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور سناؤ، سارے ٹھیک نیں؟ جی، اللہ دا کرم۔ کھڑو کیوں گئے نیں؟ وڑ بہہ جا۔ واہ بھائی واہ۔ دل وچ محبتاں ہوندیاں، دل وچ۔ حیاتی ہوندی، حیاتی۔ ہور چاچا توں سنا، گھر بار ساری خیر خیریت اے؟ توں سنا بیلیا، اگلے تے بکری لیون پیا جاندا ای، لے منڈی چوں۔ بڑی گل اے، بڑی گل اے۔ ہور تیرا ماں پیو ٹھیک اے؟ جیندے رہ، جیندے رہ۔ توں سنا بیلیا، مہران گڈی لبھدا پھردا ای اے، لبھ گئی کوئی نہ؟ واہ واہ۔ ہاں بھائی پیر جی، تسی تاں بڑی دلچسپ کہانی سنائی کھلوتے آئے۔ ہیں؟ بھئی ٹریکٹر میرے کول بندہ لے گیا، مہینہ اوہنے رکھیا تے ہٹ تے آہندا تہاڈا ٹریکٹر صحیح نہیں اے۔ میں اوہ ڈرائیور پھڑ لیا میں۔ واہ، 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 واہ۔ بس چنگا کیتا ای، ٹک منجاؤ اگلے دی۔ توں سنا۔ ٹھیک چودھری صاحب، ٹھیک اے، اللہ دا شکر اے۔ آہنا ہوندا رہیا کر، مہینے بعد منہ وکھائی بیٹھا ایں۔ چودھری صاحب، بس کوئی معاملات گھر دے ایہو جیہے بن گئے، نہیں اپڑن ہویا جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ بولے مسلی، توں سنا۔ اللہ دا کرم اے چودھری صاحب، صرف تہاڈیاں محبتاں دے پاروں اتھے آ جاندے۔ آ جیندے رہو میرے بچیو۔ سامنے بیٹھا رہوے میں یار چاہندا ہاں۔ جی۔ ہور کجھ وی نہیں، تیرا دیدار چاہندا ہاں، تیرا دیدار چاہندا ہاں۔ میں اللہ دی قسم، پورے پنڈ والیاں نوں کدے میں اپنا رعایا یا انہاں نوں پرایا نہیں سمجھیا۔ میں ایویں ہی سمجھنا جیویں میرا ماں پیو تے بھیناں بھرا نیں۔ تہانوں کسے چیز دی لوڑ ہووے، میرے دروازے تہاڈے واسطے کھلے نیں۔ تے چن پتر، انہاں کوں لسی پانی پچھیا ای کوئی نہ؟ ہاں جی، چاہ بسکٹ انہاں میں کھوا دتے نیں۔ مہربانی، چنگی گل اے، چنگی گل۔ خیال رکھیا کر انہاں دا۔ چودھری صاحب، چودھری صاحب، تسی جنے چنگے ہو نا، تہاڈے نوکر وی انے چنگے۔ بڑی خدمت کیتی اے۔ میں بھائی سمجھایا ہویا اے۔ میں آکھیا میرا نوکر دینہہ آوے، رات آون یا پنڈ دے کوئی آون، انہاں نوں مطلب توں بغیر واپس نہیں جانا۔ بالکل، ایہہ تہاڈی اچھی سوچ اے۔ تہاڈا پیو وی نہیں کردا۔ بس ایہہ مڑ رسماں لگیاں آندیاں تے خاندانی جیہڑے بندے ہوندے نیں نا، اوہ کدے کسے نوں ذلیل نہیں کردے، بلکہ انہاں دا خیال کردے۔ ہاں جی۔ جے اسیں تہاڈا خیال نہ کرساں تے میرا بچڑا تہاڈا خیال کون کرسی؟ تسی ساڈے سردار ہو، تسی ساڈا ماں پیو ہو، پر جے تسی سر تے ہتھ نہیں رکھنا تاں ہور کیا رکھنا؟ ہاں، ایویں گل۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیویں پریشان جے؟ میں چودھری صاحب، تہانوں کی پریشانی دساں، میں ذلیل بڑا ہویا پیاں۔ او میرا چاچا، او توں کیوں ذلیل ہویا پیا ایں؟ مینوں دس، میرے واسطے کی حکم اے؟ چودھری صاحب، ساڈے سارے نے میرے پتر دی لت بھن چھڈی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بیٹھے۔ اوہنے کیوں لت بھنی؟ ساڈی بکری دی پٹھیاں نوں پئی اے، اوہدی وجہ توں۔ اچھا، اچھا، تہاڈی بکری پے گئی پٹھیاں نوں؟ ہاں جی۔ تے میرے سالے نے اس وجہ توں تہاڈے پتر دی لت بھن؟ ہاں جی۔ بہرحال چاچا، ایہہ ساڈے پنڈ وچ باہڈی چ انصاف ہوندا اے، بے انصافی نہیں ہوندی۔ تینوں انصاف ملے گا یار۔ جیندے رہو چودھری صاحب، جیندے رہو۔ جان پتر۔ جی صاحب۔ انہاں واسطے وی اک لسی دا گلاس لے آ۔ آ جاندا۔ ہاں۔ جا لے آ میرا بچڑا۔ ٹھیک ہے۔ ہاں، کھلوتا کیویں؟ چاچا جی، تہاڈا پتر گھر وچ اے یا ہسپتال اے؟ چودھری صاحب، ہسپتال اے جی۔ چاچا جی، جنے وی اوہدی لت تے پیسے لگن، اوہ تسی نہیں لاونے، میں لاواں گا۔ تے انصاف وی تہانوں ضرور دیواں گا۔ جدوں میں کسے تے ہتھ نہیں چکدا تے میرے سالے نوں وی کوئی اجازت نہیں ہے اوہ کسے نوں مارے یا کسے نال بدتمیزی کرے۔ ٹھیک ہے چوہدری صاحب جی، اوہ تہاڈی مرضی۔ چوہدری صاحب، کی ہو گیا؟ میرے کول یار ایہہ غریب دا دکھ برداشت نہیں ہوندا پیا۔ میرے سالے نے بہت زیادتی کیتی۔ السلام علیکم۔ صاحب، خیر ہے، تہانوں لیٹ ہو گئے۔ بیٹھو جی، میں تہانوں دسنا۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ چودھرانی، گل ایہہ، میرے دادے اج تک کسے نال زیادتی نہیں کیتی پورے پنڈ۔ میرے پیو نہیں کیتی، میں اج تک کسے نال زیادتی نہیں کیتی۔ لیکن جیہڑا تیرا بھرا ہے نا، ایہنے ایس غریب آدمی دے پتر دی لت توڑ دتی۔ اوہناں دی بکری پٹھیاں نوں پے گئی سی، اوہنے کنے کو کھا لینا سی، کوئی ایڈی وڈی گل نہیں سی۔ لیکن اس غریب دے بچے نوں باجھ لا دتا سی۔ تسی فیصلہ کی کیتا ہے؟ فیصلہ صحیح کرو۔ فیصلہ میں کی کرنا ہے؟ کوئی ہور ہوندا تے فیصلہ کردا، میرا بھرا ہوندا تے میں فیصلہ کردا۔ بھرا تیرا ہے، ایہہ ترازو میں تیرے ہتھ چ دینا، ایندا فیصلہ وی توں کر۔ جو تہاڈا فیصلہ ہے نا، اوہی فیصلہ میرا ہیگا ہے۔ جے اس غریب دے پتر دی لت توڑی ہے نا، تے میں تے کہندی ہاں، تسی ایہدیاں دوویں لتاں توڑو۔ جٹیے، میرے چ ہمت نہیں پیندی پئی، کیونکہ ایہہ میرا سالا ہے تے میں چاہنا پورے پنڈ نوں وکھا دے، توں وی جگے دی سوانی ہے تے چودھرانی ہے۔ اج میں تیرے ہتھوں انصاف کروانا چاہنا۔ پورا پنڈ ویکھنا چاہندا ہے، چودھرانی کی انصاف کردی۔ جگیا، تینوں پتہ ہیگا، سوانی آں میں تیری، تے جھک کدی وی نہیں ماراں گی میں۔ گلو، اینوں پھڑ کے اگے لیا۔ چوپی، اٹھ کے مینوں ڈنڈا پھڑا۔ جی چودھرانی صاحبہ، ہنے پکڑانا جی۔ اینوں لما کرو۔ مینوں معاف کر دیو۔ تیری معافی دے لائق توں معافی توں پہلے جیہڑا نا، ایہہ کم کرنا ہی نہیں۔ میری لت نہ کڈھیں۔ آہ کڈھی نا۔ سجی کرنی کہ کھبی؟ آہ کڈھ بھائی۔ میری اوہدی بھنی، تیری اوہ بھنی۔ او میں تاں اوہدی سجی بھنی ہے۔ ایہدی سجی ہی کرو۔ اوئے آہ سجی ہیگی ہے۔ او بےبے، مینوں معاف کر دے۔